انہاں با کمالاں دا ویکھ کمال من کے با کمال نہ ہوے تے مینوں پھڑ نہیں خاک کھاتیاں نجف دی چم جا کے سچا لال نہ ہوے تے مینوں پھڑ نہیں ایتھے بن جا علی دا غلام صاحب اوتھے نال نہ ہوے تے مینوں پھڑ نہیں عالم تے جاہل برابر نہیں ہوندا کبھی کوئی رہنم رہبر نہیں ہوندا علی شیر اللہ دا عزم و فقیر فتح باجہ ہے درد خیبر نہیں ہوندا کہ جیڑے دتے نے بابا جی سبق سانو دم دم ایسا سبق پکائے ہوئے نے جیڑے دتے نے بابا جی سبق سانو دم دم ایسا سبق پکائے ہوئے نے اہل بیت کی حب دے جام سانو سائم ساکی نے ہتھی پلائے ہوئے نے اہل بیت کی جام دے حب سانو سائم چشتی نے ہتھی پلائے ہوئے نے بن کے بیٹھے نے جان جو محفلیں دی اے بن کے بیٹھے نے جان جو محفلیں دی اے بن کے بیٹھے نے جان جو محفلیں دی بابے سائم نے کرم کمائے ہوئے نے میرے ورگے ہزاروں فقیر دائیوں بوئے سائم